تینوں صبح دا لے کے پھری جان ڈیا، ہن نہیں سواری لبھن ڈئی، میں کی کراں؟ تے تسی اینا نہ نا لے کے پھرو، دیکھو کنی گرمی ہو رہی اے۔ اوہ گرمی، ہن مینوں گرمی ہے ای بڑی اے تے میں کی کراں ہن، میں گرمی روک سواری نہیں لبھن ڈئی۔ جا جو کوئی رکشہ ہوندا تے بھا لینا وا۔ آہ ویکھ آ گیا رکشہ۔ نالے مینوں بھکھ وی لگ گئی اینی چل چل کے۔ اوئے اک منٹ صبر تے کر۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی بھا جی، جانا جی؟ ہاں جی۔ چلاؤنا آؤندا وی آ کہ نہیں، یکدم جھٹکا لین ڈئے آ؟ چلانا ہی آندا، دسو۔ اچھا بھا جی، جانا وا۔ کتھے؟ ہیں؟ کتھے جانا؟ جانا اسی اپنا فوارہ چونک۔ فوارہ چونک لے چلدے آں۔ اچھا۔ حکم۔ کنا کرایہ؟ 450 روپیہ۔ او یار، آہ تے فوارہ چونک آ۔ ہتھ نہ لا دیں۔ میں عالم چنے دا منڈا وی جیہڑا ہتھ لا دینا۔ ہتھ لا دینا۔ او یار، جیہڑا بندا سندا جلدی۔ بھائی، گیس بہت مہنگی اے۔ ہیں؟ گیس بہت مہنگی اے۔ بھا جی، میں کیتی اے گیس مہنگی؟ اینا تے کرایہ نہیں ہیگا۔ میں ایہہ 275 روپے، 275 روپے میں دے کے آیا واں۔ ایتھے 450 ای لگنا تے جانا تے بہہ جا، نہیں تے چل ٹر، اگے ہو۔ او یار، توں بہہ، ٹر میں کتھے جاواں؟ او بھا جی، گیس بڑی مہنگی، ساڈے چلاناں نے مت ماری پئی، توں پتہ نہیں کیہڑے کم۔ گڈیاں دھیان نال چلاؤن تے تہاڈے چلان نہ ہون۔ آ چلان ایتھے کھلوتے، اودوں میں سواری لئی اوتھے سڑک تے کھلوتا۔ وے کیہڑی بحث کرن ڈیا وا توں؟ فیر جیہڑی گل مکانی مکا۔ او بی بی، 450 روپیہ، 300 نوں تے گیس ہوئی اے۔ او یار، گیس ہوئی اے، ایڈی مہنگی ہے نہیں جنی تسی کر دیندے او رکشہ ڈرائیور۔ بہت اچھے بھا جی، گل سنو۔ بھا جی، 270 روپے گیس آ تے مینوں پتہ اے 1 لیٹر دے وچ کنا سفر ہوندا وا۔ بھا جی، ایہہ گل تہانوں سارا پتہ۔ میں سدھی گل آ، تہاڈی بیٹی نوں گرمی اوئے اک منٹ، کیہڑی؟ اوئے اک منٹ صبر کر، بیٹی نہیں، میری بیگم آ۔ 12 لکھ روپے میں ویاہ تے لایا، توں میری بیٹی بنائی جانا وا۔ گل کریا کر۔ کیوں ساڈا رشتہ توڑی جان ڈیا توں؟ 12 لکھ روپیہ؟ ہاں۔ اوہ تینوں دے کنے دتی؟ اوئے اک منٹ، تاں تینوں رکشہ کنے دے دتا؟ ایہہ اللہ دی رحمت نال دیہاڑی تے چلا رہیا۔ ایدھر وی اللہ دی رحمت ای ہوئی، ہور کی ہویا؟ رحمت ساڈے تے، میاں بیوی آں اسی۔ او یار، کاہدے لئی ہسی جان ڈیا؟ میں تیرے کت کتاریاں کڈھن ڈیا، کوئی ہسی جاندا۔ چھیتی کر لو، میرا میک اپ خراب ہو رہیا، ویاہ تے۔ اک تاں مینوں تیرے میک اپ دی پئی، اوتوں رکشے اپنا سواری۔ تے گل سن لو۔ ہاں۔ پہلے تے معذرت کہ میں تہاڈی بیٹی سمجھیا۔ ہاں۔ عمر اوہدی تہاڈی بیٹیاں نی۔ او یار، اک منٹ، کاہدی بیٹیاں والی عمر آ میری؟ ایہہ دلاں دے ملاپ رب کردا وا کہ توں کرن ڈیا؟ ساڈا ویاہ ہویا وا۔ میری گل سن۔ ہاں۔ توں کر رہیا غصہ۔ گل ای تیری غصے والی اے۔ اللہ دی رحمت نال تیری عمر، پاکستان اودوں لکڑ دا سی جدوں دا توں جمیا۔ ہاں۔ اوہ ایڈی نکی کڑی تینوں دے کنے دتی؟ توں وی کوئی 17 سالاں دا نہیں ہیگا، تیرے ناں دے کاں مر گئے آ۔ ہاں۔ تے میں کدوں کہنی آں کہ میری عمر چھوٹی آ؟ توں وی ایڈا پرانا وا، اودوں کاں سنیہا لے کے جاندا سی جڈا توں پرانا وا۔ اودوں جنگ وا نا جیہڑی گالاں نال ہوندی سی، جڈا توں پرانا۔ بس کرو، کی ہو گیا؟ چل مکا۔ اوہ مک تے لین دے، کوئی ہور رکشے والا وی نہیں آؤن ڈیا۔ تے تسی کوئی ہور لبھ لو۔ ہور آئے گا تے لبھوں گا۔ ہور کتھوں لبھ لو؟ ایہنوں پتہ نہیں توں کیویں لبھ گئی۔ اوئے اک منٹ، کیوں کیویں لبھ گئی؟ صبر کر، آپاں ایسے ای رکشے دے وچ جانا۔ او بھائی، میری سن لے گل، تینوں کرایہ دینا وا اسی 300 روپیہ، 275 اگے دے کے آئے آں، ٹھیک آ؟ تے چل وچ بہہ ذرا۔ او یار، اک منٹ، وچ کتھے بہہ؟ یار، توں جانا نہیں، سانوں لے کے نہیں جانا؟ 275 توں دے کے آیا نا؟ آہو۔ تینوں میں 50 روپے لیس کرتی، 400 چ لے جانی۔ آ لے، بہت اچھے، 400۔ 250 چ گل مکاؤ تسی۔ او یار، میری سن لے گل، 275 دے کے آئے آں تے 300، توں چل وچ بہہ۔ او ہیلو، اک منٹ۔ گل آ؟ ٹھہر جو بھائی نے، پہلے کرایہ مک لو۔ او یار، کرایہ تے نا مک تے گیا وا۔ پنجابی عوام ہے اندر وڑن دی کردی۔ اندر اسی بوہا کھول کے وڑن ڈئے۔ تیری بھوا دا گھر آ؟ ایہہ بھوا دا گھر آ تے بس پھٹی لے کے لا جے بھوا دا۔ سنو، تسی چھڈو گلاں، کسے ہور نوں ویکھ۔ او جا، ہور توں دیکھ لو، جا۔ منٹ، تیرے رکشے تے توں وچ بہن دی گل کر۔ اک منٹ ٹھہر جا۔ مکا لے 250۔ او باجی، گیس بہت مہنگی آ۔ ویکھ، ایہنے گنجی لائی اے جیویں پروفیسر آ تے چلاؤن رکشہ ڈیا۔ اک منٹ، میری نظر دی آ۔ نظر دی، نظر تے جا، نظر نوں دے کے آ۔ آ توں گل نہیں رکھی اے۔ برات دا ٹائم نکل جانا۔ او یار، برات دا، اک منٹ صبر تے، کتے توں مینوں یب دے وچ پایا وا۔ برات۔ دیکھو، میرا میک اپ سارا خراب ہو گیا۔ میک اپ خراب تے تینوں فکر آ، آ جیہڑا بندہ جمیا توں۔ او اک منٹ صبر کر۔ او میری بیگم آ، کیوں ترتیب تے سدھی کر لا، رکشہ چلاؤنا نہیں جانا تیرے نال، اسی نہ جاواں گے۔ چل یار، غصہ نہ کر۔ ترتیب نہیں توں سدھی کرن ڈیا۔ کدی بیٹی بنا دیندا تے کدی ماں بنا دیندا۔ بزرگا، غصہ نہ کر۔ او کیہڑا بزرگ؟ ینگ وا۔ او میری جنانی میرے کول کھلوتی اے۔ باجی، گل سن، باجی، ایہنے 300 کہیا، میں 400 کہیا۔ ہاں۔ بہتا بحث نہ ای کریے۔ اچھا۔ توں انج کر، روپیہ دے دے 475 روپیہ۔ آ لے۔ 350 بندا وا۔ اوئے 350 وی کتے، پیسے میرے لگنے کہ تیرے لگنے؟ فیر میں تے کہہ تیرے میک اپ تے میں 2500 روپیہ لا کے رکھے۔ او میں کہہ رہی آں، 250 مکا لو۔ 250 لین ڈیا واں، 250 روپیہ۔ اک منٹ، روپیہ تینوں 275، 20 اتے لے لئیں تے چل وچ بہہ۔ اک منٹ۔ کی گل آ؟ اک منٹ بھا جی۔ ہاں۔ بھا جی، گیس بہت مہنگی۔ او یار، میں کیتی اے گیس؟ ایڈی تے مہنگی ہے ای نئیں۔ پٹرول گھٹ گیا، گیس گھٹ گیا، تسیں کرایہ فیر ودھ لین ڈئے او۔ بھا جی، جدوں تہاڈے کول پیسے نئیں تے پیدل ٹر جا فوہارہ۔ پیدل کیوں ٹر جا؟ ہیں؟ تینوں پیسے دے کے جانے، اللہ واسطے جان ڈئے تیرے کول۔ او جا، ٹر جا۔ جا ٹر جا کتوں، چل توں وچ بہہ۔ او مینوں بھکھ لگی اے۔ بھکھ لگی اے، تے ایہنوں کرایہ دیواں جاں تیری روٹی پوری کراں میں؟ ہوٹل تے آئی اے؟ کھوا دو۔ اک ٹائم دی چھ چھ روٹیاں کھا جانی اے۔ اچھا بھا جی، 3000 دا توں میک اپ کر۔ 450 سی نا، 400 کہہ تا سی تہانوں۔ آہو۔ ہن 380 روپئے، گل فائنل۔ او 380 کاہدے؟ روپیہ تینوں 320، چل 20 ہور لے لئیں، 340 وچ بہہ۔ اک منٹ ٹھہر۔ او یار، آ جو نئیں کتے برگر، کتے تے میری عزت رہن دے، نہ گھر چ عزت آ، نہ باہر میری عزت آ۔ اچھا، ایہہ گل سن لا فیر، 320 دینے آ۔ آہو۔ توں 300 دے دئیں۔ اچھا۔ 20 ہور لیس۔ ہاں، آہ چنگا۔ گل سچی دسنی اے، تینوں دے کنے۔ او یار، اک گل کاہدے لئی سچی دے؟ میرے ماں پیو نے ویکھیا، اوہدے ماں پیو نے۔ چھڈ دے ایہدی جان، آ جا چلیے۔ ہن کاہدے تے جانا؟ تینوں ہتھ تے بہا کے لے جاواں؟ او کہہ تے رہیا میں گھٹ کر لینا۔ گھٹ کتھوں کرن ڈیا؟ نال حجتاں کرن ڈیا واں، چھیڑن ڈیا واں تینوں۔ 20 روپے گھٹ کر کے دے۔ آہ، وی او ساڈے لئی دھیاں بھیناں وا۔ ہاں۔ تینوں کنے دے او یار، مینوں کنے دے دتی؟ جنے مرضی دتی، رب نے دتی اے۔ میرے ماں پیو، ایہدا ماں پیو میرے گھر آیا، میرا ماں پیو ایہدے گھر گیا۔ او تیرا ماں پیو زندہ ہلے؟ اک منٹ، کی گل آ؟ میں 75 سالاں دا، میں جے 100 سال توں ٹپ گیا۔ ماں پیو کول چلے۔ یا میں سپ واں کہ 100 سال توں بعد میں دیہہ پلٹ لئی اے۔ چل توں وچ بہہ۔ اک منٹ اوئے۔ اوئے، اک منٹ کاہدے لئی؟ اک منٹ ٹھہر جا ویرے۔ مینوں پہلے اللہ دا شکر ادا کر لین دے۔ کی؟ ایہہ کنے پیسے لگے ویاہ تے؟ او یار، اک منٹ، ایہہ توں دکان تے سودا لین آیا وی کنے پیسے لگے تیرے، میرے کنے لگے؟ میں تینوں پچھیا توں رکشہ کنے دا لیا؟ آخری گل کرن۔ میں ہلے ٹینٹاں والے دا روپیہ 1.5 لکھ دینا۔ چل میں دے دینا۔ توں کاہدے لئی دینا؟ توں رشتے دار آ میرا؟ تسیں گھر دیاں کہانیاں سنان آئے او؟ او ایہہ تاں کوئی اپنا۔ تسیں بس کر دو۔ بس میں کیویں کردا؟ میری جان نئیں چھڈن ڈیا۔ ہور گڈی والا روک لو۔ او نئیں رکدی گڈی، تینوں ویکھ کے وی نئیں کوئی گڈی رکن ڈئی۔ باجی، میرا میک اپ وی خراب ہو گیا سارا۔ باجی، میری گل سن لے، ایہہ تیرا کر کے رکے آں، ایہدے کہن تے تے فرشتہ وی نئیں رکنا۔ صبر کر، اوہنے میک اپ لایا، ایتھے کئیاں دیاں دوڑاں لگنیاں۔ چل وچ بہہ۔ اوئے، اک منٹ، وچ بہہ۔ او کی گل؟ ہاں۔ ایہہ کلی نے بہنا؟ میں نال بہنا، تینوں کلی نوں لے کے جانا؟ ایہہ گل دس۔ ہاں۔ کدی قسم چک رکشے چ بیٹھا ایں؟ او میں پراڈو چ وی بیٹھا، ٹوڈی چ وی بیٹھا، اوڈی چ وی بیٹھا۔ ہاں، جدوں ویاہن گیا واں، وڈی گڈی سی لمی جیہڑی ایتھوں لا کے او اوتھے تیکر آ۔ او 22 ویلر ٹرالا۔ 22 ویلر ٹرالا۔ کرنے کھوتا ریڑھی کرا لیا فیر۔ کھوتا ریڑھی کر، بہانا تینوں کھوتا ریڑھی، توں ایہدے چ بہہ۔ اوئے، چل۔ اوئے، اک منٹ صبر کر، میں تینوں دساں۔ بڈھی سامنے تے عزت رکھ لے میری۔